سیدہ ام کلثوم بھی آ جاندیاں نے، سیدہ صغرا بھی آ جاندیاں نے، اوے لوکو مدینے دے اندر قیامت صغرا پر پائے ہو جاندی ہے، صغرا رو کے آندی ہے، اوے لوکو او ویکھو میرا ویر سید زین العابدین آ رہا ہے، میرا ویر سید زین العابدین آ رہا ہے، اللہ اکبر کمینہ، او سیدہ صغرا جڑی مدینے چ بیٹھ اپنے ویرا دا انتظار کردی رہی ہے، اوے اپنے ویر علی اکبر دا انتظار کردی رہی ہے، شاعر نے کیا خوب آکھیا اے سب پردیسی اے وطنی آئے او تمی مور اکبر مہاڑا وعدہ کر کے امری جایا تے میری لین نیا آیا سارا ادھر قافلہ جدو قریب آ جانا سیدہ صغرا دوڑ گیا کہ پپھو زینب دے گل لگ جاندیاں نے سیدہ زینب لگ کے گل لگ کے رو دیاں نے رو کے فرما دیاں نے پپھو جی دسو میرا بابا کتھے ہے میرے ویرون محمد کتھے ہے میرا چاچا عباس کتھے ہے سیدہ زینب رو کے آندیاں نے صغرا چپ کر جا آ میں نانے دی بارگاہ چ بہ کے ساری داستان سناواں ادھر چلدیاں چلدیاں نانے دی بارگاہ چ آ جاندیاں نے نانے دی بارگاہ چ کھڑیاں ہو کے آندیاں نے اٹھ نانا آوے اج پردیسی اج اپنے وطن چ واپس آ گئے پر نانا تیرا حسین نہیں آیا آج تیرا حسین واپس نہیں آیا دس نانا تو راضی ہے کہ نہیں راضی حسین بھی ٹر گیا ہے دس راضی ہے کہ نہیں راضی علی اکبر بھی ٹر گیا ہے دس راضی ہے کہ نہیں راضی عباس بھی ٹر گیا ہے دس راضی ہے کہ نہیں راضی سیدہ صغرا رو کے آندیاں پٹھو زینب میرا ویر اصغر کتھے سیدہ شہر مانو سب پردیسی وطنی آئے اے تمی مور اکبر مہاڑا وعدہ کر کے امڑی جایا او میریاں لین نیا آیا سارا سیدہ صغرا رو کے عرض کر دیاں پپھو زینب ویکھو نا میں اپنے ویر اصغر دے ننے ننے کپڑے سی کے رکھے نے اپنے ویر علی اکبر دی شادی دی تیاری وچ میں کپڑے سی کے رکھے نے سیدہ زینب رو کے فرماندیاں نی صغرا تو اپنے ویر اکبر دا پئی پوچھنی ہے تو ویر اصغر دا پئی پوچھنی ہے اونا محمد دا پئی پوچھنی ہے سب قربان ہو گئے او لوگوں ادھر سیدہ زینب اپنے نانے دی بارگاہ وچ رو رو کے عرض کر دیاں نے نانا جی دسو حسین تے راضی ہو کے نہیں راضی حسین نے سب کچھ قربان کروا دیتا ہے او لوگوں مدینے دا بچہ بچہ دا رکدار پیا روندے او مدینے دے اندر اج قیامت صغرا پر پائے ہو گئی ہے اج مدینے دا بچہ بچہ پیا روندا ہے اج مدینے دی دیوار پہ روندی ہے اج مدینے دی گلیاں پیا روندیاں نے لوکو اج قیامت پر پائے ہو گئی ہے اج کسے دا کوئی ایک ویر دنیا تو جائے اج ویڑے دے اندر قیامت پر پائے ہو جاندی ہے پر حسین دے اج دو سارے پتر راہ خدا قربان ہوئے ہون گے او دو مدینے دے اندر کڈی قیامت پر پائے ہوئے گی الغرض مسلمانوں سیدہ زہرا
سانیے دہرہ سیدہ زینب دا رخ تے روندیاں نے او میں کلثوم او شیشی لے کے سیدہ زینب دے کول آ جاندیاں نے آ کے فرماندیاں نے او لوکو او جڑی نبی نے مٹی ادا فرمائی جدو حسین شہید ہوے گا ادا رنگ خون دے اندر تبدیل ہو جائے گا او شیشی لے کے آئیاں نے سیدہ امی کلثوم فرماندیاں نے میں تے اودوں ہی سمجھ گئی نا جدو ادا رنگ خون دے اندر تبدیل ہو گیا سی اج حسین شہید ہو گیا ہے اج حسین تے اوکھا ویلا آ گیا جے اج امتحان حسین بھی آ گیا جے سیدہ صغرا بھی روندیاں نے سیدہ زینب بھی رخدار روندیاں نے سیدہ زینب رو کے عرض کردیاں نے صغرا میں کی دساں انہاں ظالماں نے تے ساڈے تے کیڑا کیڑا ظلم کیتا ہے ساڈے بچیاں تے پانی بند کر دیتا ہے ننے شہزادے علی اصغر تے بھی پانی بند کر دیتا ہے اوناں محمد تے پانی بھی بند کر دیتا ہے انہاں ظالماں نے کیڑا کیڑا ظلم کیتا ہے پر حسین دے سارے پتر رہے خدا شہید ہو گئے سیدہ زہرا رو کے اندیاں نے پپھو جان جدوں تے تسی کوفے دے اندر گئے ہو میں اودوں تو لے کے ہون تک مدینے دیاں راواں پئی تک نہیں میرا ویر علی اکبر کتھوں آئے گا میرا چاچا عباس کیڑے راہ چوں آئے گا میرا بابا حسین کیڑیا راواں چوں آئے گا پر میرا اج باپ بھی نہیں آیا میرے ویروں محمد بھی واپس نہیں آئے میاں صاحب رحمت اللہ نے فرماندے نے دنیا ڈاڈی اسیا ماں اتے کر دے اف نہیں کر دے تر جاندے محبوب جنا دے او نہ چوندے نہ مر دے الغرض سیدہ زینب سیدہ صغرا نو سینے لا لیندیاں نے صبر دا دلاسا دیندیاں نے پر صبر کتھوں آوے اور جدا کوئی ایک ویر دنیا تو گیا ہوئے یا دو ویر گئے ہو اور جدا سب کچھ ہی لٹ گیا ہوئے اور صغرا نو صبر کیویں آوے صدقے جاواں حسین تیری سخاوت تو حسین تیری قربانیاں تو صدقے جاواں اکو شرط ہے نانے دا دین رہ جائے ایدی آن رہ جائے ایدی شان رہ جائے اے لٹی جاوے پاوے جو حسین دی پر نانے دا زندہ اسلام رہ جائے الغرض مسلمانوں اے داستان بڑی دردناک ہے میرے پاس دی بات نہیں اوے سید زین العابدین دے گل لگ کے سیدہ زہرا رو کے آندیاں نے میں ویرا دس میرے بابے تے کیڑا اوکھا امتحان آیا سی میرے ویر علی اکبر تے کیڑا امتحان آیا سی سید زین العابدین فرماندے نے نہیں بہنا صغرا تیرے ویر علی اکبر نو پرچی مار کے ظالما شہید کر دیتا تیرے چاچے عباس دے بازو کٹ دیتے تیرے باپ حسین دا سر قلم کر دیتا انہاں ظالماں بڑا ظلم کیتا لیکن حسین اکو ہی مشن سی کہ بس سب کچھ قربان ہو جائے میرے نانے دا دین اسلام زندہ رہے حضرات اللہ تعالیٰ دی عظیم بارگاہ دے اندر دعائے اللہ تعالیٰ آقا حسین دی آج دیاں قربانیاں دا صدقہ اللہ میری تواڈی حاضری قبول فرمائے اور اللہ تعالیٰ جڑا آقا حسین نے مینوں تہانوں مشن دیتا ہے اس مشن تے پورا اترن دی توفیق عطا فرمائے حضرات حضرت سید زین العابدین ساری زندگی مسکرائے نہیں آپ نے جدو بھی پانی پینا پانی سامنے آنا
سید زین العابدین نے رون لگ پینا, لوگا پوچھنا اردا رون دے کیوں گو, فرمان دے نے میں جدو بھی پانی پینا منو میرا ویر اسگر یاد آتا, اور جدو بھی پانی پینا سید زین العابدین کربلا والے یاد آ جانے, ساری زندگی زین العابدین مسکرائے نہیں, اوے مسکرانا کی ہے اس زین العابدین تے کی بیتی ہوئے گی, اور جنہ دا سب کچھ قربان ہو گیا ہے, اللہ تعالیٰ منو تانو آقا حسین دے دردی غلامی نصیب فرمائے, اور آقا حسین دے بچیاں نال پیار کرن دی توفیق عطا فرمائے, نبی دی آل نال محبت کرن دی توفیق عطا فرمائے, اللہ تعالیٰ اس گھرانے دا صدقہ اللہ میرے تواڈے گناہ معاف فرمائے, اللہ منو تانو نبی دی آل دا صدقہ اللہ ہزارہ خوشیاں نصیب فرمائے, اور نبی کریم علیہ الصلوۃ والسلام دی آل دا صدقہ اللہ کسے تے وی اس طرح دا ظلم نہ ہوئے جیڑا کربلا والے تو ہے, اللہ تعالیٰ منو تانو آقا حسین نال سچی پکی محبت کرن دی توفیق عطا فرمائے.